برے نصیب میرے، ویری ہویا پیار میرا، نظر ملا کے کوئی لے گیا قرار میرا، برے نصیب میرے۔ کہندے نیں کرکٹ انپریڈکٹیبل ہوندی اے۔ اس کھیڈ وچ کسے ویلے وی کجھ وی ہو سکدا اے۔ کئیاں دہائیاں توں رائج اس متھ نوں ساڈے لاہوری قلندراں بالکل غلط ثابت کر دتا اے تے اوہناں دسیا اے کہ میدان بھاویں کوئی ہووے تے موہرے بھاویں کوئی وی ٹیم ہووے، جے سامنے لاہور قلندرز کھیڈ رہے نیں تے نتیجہ پہلوں ہی سب نوں پتہ ہووے گا۔ ایہہ منڈے تہانوں کدی مایوس نہیں کرن گے تے نہ ہی تہاڈی رائے غلط ثابت ہون دین گے۔ لاہور قلندرز اجیہے کھڈاریاں دا اکٹھ اے جنہاں آلکس ملن دے نویں ریکارڈ قائم کیتے نیں۔ ایہہ پہلوں میٹی لیندیاں وڈا سکور کرن یا تھوڑے سکور تے بکری ہو جان، مجال اے دوجی اننگز وچ میچ جتن لئی ماسا بھورا وی ٹل لاؤن۔ ایہہ دل دے اینے چنگے نیں کہ ایہناں کولوں کسے دا دکھ برداشت ہی نہیں ہوندا۔ ایسے لئی جد مخالف ٹیم ہارن لگدی اے تے اوہناں دے منہ اتے 12 وجدے نیں تے ساڈے قلندر اوہناں دا دکھ اپنے دل اندر محسوس کردیاں سدھے سدھے کیچ چھڈن گے، کدی لتاں وچوں چوکے کرا لین گے تے کدی سدھیاں گینداں سٹدے سٹدے ایدھر اودھر گیند بازی کرن لگ پین گے۔ اج دے دور وچ ایڈے سلکھنے منڈے کتھے لبھدے نیں؟ لاہور قلندرز دے منڈیاں تے ایہہ وی طے کر لیا کہ اوہناں جیہڑیاں چار دوڑاں بنا کے دوجیاں ٹیماں نوں ٹینشن دتی، ایہہ گناہ بخشواؤن لئی کیہڑے کیہڑے دربار اتے کنی کنی قلندری دھمال پاؤنی اے۔